بھائیو میرے برادر اے گل ذرا ذہن نشین کر لے آج دنیا دے اندر تے اللہ نے بڑیاں نعمتاں عطا فرمائیاں نے اللہ پاک نے دنیا تے بڑیاں جناب نعمتاں اپنے بندے واسطے پیدا فرمائیاں نے اور جنیاں نعمتاں اللہ نے عطا کی دیا نے اللہ فرما دینے وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا اے جنیاں اللہ دیاں نعمتاں نے انہاں نعمتاں نو گننا شروع کر دیو انہاں نو گن نہیں جے سکدے شمار نہیں جے کر سکدے اور کنیاں کو نعمتاں نے مینوں یاد آ گیا کتھے بابا جی یاد آئے بڑی پیاری ترجمانی فرما دینے تاریاں دے بال دے نی چراغ تیرے واسطے تاریاں دے بال دے نی چراغ تیرے واسطے میویاں دے پکے ہوئے نی باغ تیرے واسطے امب تیرے واسطے انار تیرے واسطے کیلا ہری چھال دا تیار تیرے واسطے مجھاں دودھ دیندیاں سفید تیرے واسطے مجھاں دودھ دیندیاں سفید تیرے واسطے مکھیاں بنا دیاں نشید تیرے واسطے اکھی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے آمنہ دے لال جیا رسول تیرے واسطے اور سانو ساریاں نعمتاں بھول گئیاں جب آمنہ دے لال جیسی نعمت سانو رب نے دے چڑی ساریاں نعمتاں دا اے جناب ساریاں نعمتاں مل کے میرے پیغمبر جیسی نعمت دا مقابلہ نہیں جے کر سکدیاں اور کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے آمنہ دے لال جیا رسول تیرے واسطے کروڑا نالو چنگائی احسان کردگار دا پھر بھی تو بندیا او دا شکر نہیں گزار دا اللہ پاک نے اے نعمتاں سانو عطا فرمائیاں نے لیکن اے جنیاں بھی نعمتاں نے نا اے اپنی جگہ لیکن جدوں بندہ جنت دے اندر جائے گا نا اللہ جنت دیاں نعمتاں جدوں عطا کرے گا جنت دیاں نعمتاں ویگے بندہ دنیا دیاں ساریاں نعمتاں بھول جائے گا بندہ دنیا دیاں نعمتاں بھول جائے گا اے جڑے دنیا دے میوے نے پھل نے فروٹ نے اے جنت دیاں میویاں تے پھلاں دا مقابلہ نہیں جے کر سکدے میرے بھائی اور میرے برادر اللہ ذوالجلال فرما دے نے کلما رزقوا منها من ثمرۃ رزقا قالوا هذا الذي رزقنا من قبل وأتوا به متشابها ولهم فيها أزواج مطهرة وهم فيها خالدون میوے تے ملنے ہی ملنے نے پھل تے ملنے ہی ملنے نے شراب طہور تے ملنی ہے شہد تے ملنا ہی ملنا ہے خالص جناب دودھ ملے گا ضرور ملے گا لیکن اللہ پاک نے کو اور نعمت دا بھی تذکرہ فرمایا اللہ فرما دینے وَلَهُمْ فِيهَا أَزْوَاجٌ مُطَہَّرَةٌ اور جنتیاں واسطے جنت دے اندر پاکیزہ بیویاں ہون گیاں جنہوں اسی حوراں کہنے ہیں اللہ پاک او پاکیزہ حوراں عطا فرما چھڑے گا تے مت سمجھیا جے اسی جنت اندر چلے گئے ہیں پتہ نہیں اللہ نے کدوں کو سانو جنا کدوں جنت دے وچوں نکال دینا ہے یا پتہ نہیں کنے کو عرصے واسطے اسی جنت دے اندر داخل ہوئے ہیں اللہ نے سارے شک مکا دیتے نے اللہ نے ساریاں ٹینشناں دور کر دی دیا نے اللہ فرما دینے ہم فیہا خالدون
اور جیڑا ایک مرتبہ جنت وچ چلا گیا اونے کدی جنت دے وچوں نکلنا نہیں جے، اونے ہمیشہ ہمیں جنت دے اندر رہنا۔ اور پتہ یہ چلیا اللہ پاک نے جنت تیار کی دیئے اہل ایمان واسطے جنہیں نیکیاں کرنے والے نے۔ اللہ ذوالجلال نے جنات جنتیاں دا تذکرہ فرمایا۔ اور آؤ ذرا اللہ دا قرآن ایک اور ذرا مقام میں تو انہوں سنا دیا۔ میرے پیارے بھائی ڈاکٹر شاہد صاحب فرما رہے سن یہ قرآن زیادہ سنانا ہے اللہ دے فضل و رحمت دے نال۔ ساڈا عقیدہ تے دعویٰ بھی اے ہے اسی یا رب دا قرآن سنانے ہیں یا محمد مصطفیٰ دا فرمان سنانے ہیں صلی اللہ اور کہہ دیو صلی اللہ علیہ وسلم۔ آقا دا نام نامی آئے کہ آقا دا نام سن کے درود پڑھیا کرو۔ وہ ایدیاں بھی بڑیاں برکتاں دے بڑیاں ایدیاں فضیلتاں نے۔ میرے بھائیو میرے برادر آئیے ذرا اللہ دا قرآن سن لو۔ اللہ ذوالجلال فرماندے نے وَسِیقَ الَّذِینَ اتَّقَوْا رَبَّهُمْ إِلَى الْجَنَّةِ زُمَرًا حَتَّى إِذَا جَاءُوهَا وفتحت ابوابها وقال لهم خزنتها سلام علیکم طبتم فادخلوها خالدین۔ ترجمہ سن لو اللہ فرماتے ہیں وَسِیقَ الَّذِینَ اتَّقَوْا رَبَّهُمْ إِلَى الْجَنَّةِ زُمَرًا۔ جیڑے اللہ دے کولوں ڈرن والے نے، جیڑے متقی تے پرہیزگار نے، جنہاں دے دلاں دے اندر اللہ دا ڈر، اللہ فرماتے ہیں قیامت والا دن ہوئے گا اللہ انہاں نو جنت دی طرف لے کے جائے گا۔ وَسِیقَ الَّذِینَ اتَّقَوْا رَبَّهُمْ إِلَى الْجَنَّةِ زُمَرًا۔ انہاں نو گرو در گرو کر کے اللہ دی جنت دی طرف لے جایا جائے گا۔ تے ایک اور بھی گل ذرا یاد رکھے آجے اساں اس جنت اندر جانا ہے جیدہ دروازہ سب تو پہلا آمنہ دے در یتیم نے کھلوانا ہے۔